سینیٹ دے اندر گھنٹیاں وجائیاں جا رہیاں نیں اور سینیٹ ہال دے داخلی تے خارجی راستے جیہڑے نیں اوہ بند کر دتے گئے نیں۔ پی ٹی I ارکان جیہڑے نیں اوہ واک آؤٹ کر گئے نیں۔ ذیشان خانزادہ دے ہارس ٹریڈنگ نامنظور دے نعرے اور چیئرمین یوسف رضا گیلانی دی زیر صدارت سینیٹ دا اجلاس جیہڑا اے اوہ جاری اے۔ سینیٹ ہال دے داخلی اور خارجی راستے بند کر دتے گئے نیں۔ چیئرمین یوسف رضا گیلانی دی زیر صدارت سینیٹ دا اجلاس اس وقت جاری اے اور سینیٹ ہال دے داخلی تے خارجی راستے جیہڑے نیں اوہ بند کر دتے گئے نیں۔ چھ اضافی ترمیماں دے حق وچ 64 ووٹ آئے نیں، چار ارکان نے مخالفت کیتی اے اور سینیٹ دے اندر اس وقت گھنٹیاں وجائیاں جا رہیاں نیں۔ داخلی تے خارجی راستے جیہڑے نیں اوہ بند کر دتے گئے نیں۔ ارکان نوں وکھ وکھ لابیاں وچ جان دا کہہ دتا گیا اے اور 27ویں آئینی ترمیم دے حوالے نال سینیٹ دے اندر گھنٹیاں وجائیاں جا رہیاں نیں۔ ایوان وچ نویاں ترمیماں اتے تقسیم دے ذریعے ووٹنگ دا عمل جاری اے۔ سینیٹ ہال دے داخلی اور خارجی راستے جیہڑے نیں اوہ اس وقت بند کر دتے گئے نیں۔ 27ویں آئینی ترمیم دے وچ مزید اصلاحات دے حوالے نال اگر گل کریے تے سینیٹ دے اندر گھنٹیاں وجائیاں جا رہیاں نیں۔ سینیٹ وچ 27ویں ترمیم دیاں چھ اضافی ترمیماں دے حق وچ 64 ووٹ آئے نیں، چار ارکان نے مخالفت کیتی اے۔ 27ویں آئینی ترمیم مزید ترمیم دے ایوان وچ تقسیم دے حوالے نال گل ہو رہی اے۔ ارکاناں نوں وکھ وکھ لابیاں وچ جان دا کہہ دتا گیا اے اور سینیٹ دے اندر گھنٹیاں وجائیاں جا رہیاں نیں۔ داخلی تے خارجی راستے جیہڑے نیں اوہ بند کر دتے گئے نیں۔ سینیٹ دے اندر تقسیم دے ذریعے ووٹنگ دے حوالے نال اگر گل کریے تے ایوان وچ نویاں ترمیماں اتے تقسیم دے حوالے دے نال ایہہ ترمیم جاری اے۔ سینیٹ وچ 27ویں آئینی ترمیم دی حتمی منظوری دا عمل جاری اے۔ سینیٹ وچ 27ویں ترمیم دیاں اضافی ترمیماں دو تہائی اکثریت نال منظور کر لتیاں گئیاں نیں۔ سینیٹ دے اندر تقسیم دے ذریعے ووٹنگ، ارکان ووٹ دا اندراج اور لابیز دے حوالے نال گل ہو رہی اے۔ ارکان نوں وکھ وکھ لابیاں وچ جان دا کہہ دتا گیا اے۔ سینیٹ ہال دے داخلی اور خارجی راستے جیہڑے نیں اوہ بند کر دتے گئے نیں۔ سینیٹ وچ گھنٹیاں وجائیاں جا رہیاں نیں۔ داخلی تے خارجی راستے جیہڑے نیں اوہ بند کر دتے گئے نیں۔ ایوان وچ نویاں ترمیماں اتے تقسیم دے ذریعے ووٹنگ دا عمل جاری اے۔ 27ویں آئینی ترمیم دے اندر مزید ترمیم تے ایوان تے تقسیم دے ذریعے ووٹنگ دا عمل جاری اے۔ سینیٹ دے وچ 27ویں آئینی ترمیم دی حتمی منظوری دا عمل اس وقت جاری اے۔ سینیٹ دے اندر آئینی ترمیم دی حتمی منظوری دا عمل شروع ہو گیا اے۔ چیئرمین یوسف رضا گیلانی دی زیر صدارت سینیٹ دا اجلاس اس وقت جاری اے۔ چیئرمین یوسف رضا گیلانی دی زیر صدارت سینیٹ دا اجلاس جاری اے۔ چیئرمین یوسف رضا گیلانی دی زیر صدارت اجلاس جاری اے اور دستور 27ویں ترمیم 2025 وچ اٹھ ترمیماں دی شق وار منظوری دا عمل جاری اے۔ سینیٹ ہال دے داخلی اور خارجی راستے جیہڑے نیں اوہ بند کر دتے گئے نیں اور گھنٹیاں وجائیاں جا رہیاں نیں۔ سینیٹ وچ 27ویں آئینی ترمیم دی حتمی منظوری دا عمل جیہڑا اے اوہ اس وقت جاری اے اور سینیٹ وچ 27ویں ترمیم دیاں اضافی ترمیماں دو تہائی اکثریت نال منظور کر لتیاں گئیاں نیں۔ چھ اضافی ترمیماں دے حق وچ 64 ووٹ آئے نیں، چار ارکان نے مخالفت کیتی اے۔ سینیٹ دے وچ تقسیم دے ذریعے ووٹنگ، ارکان ووٹ دا حوالے نال ارکان نوں وکھ وکھ لابیاں وچ جان دا کہہ دتا گیا اے۔ سینیٹ وچ گھنٹیاں وجائیاں جا رہیاں نیں، داخلی تے خارجی راستے بند کر دتے نیں۔ عدلیہ نے تباہی نامنظور دے نعرے وی لائے نیں۔ سینیٹ ہال دے داخلی اور خارجی راستے جیہڑے نیں اوہ بند کر دتے نیں۔ اب توں کجھ دیر پہلے دی اگر دسیے تے پی ٹی I کارکنان نے چیئرمین ڈائس دے سامنے دھرنا دتا۔ کلاز 2 دے ترمیم دے حق وچ 64 ووٹ آئے، ترمیم دے خلاف چار ووٹ آئے۔ سینیٹ اجلاس، جے یو آئی نے ترمیم دے خلاف ووٹ دتا اے اور سینیٹ وچ 27ویں ترمیم شق وار منظوری دا عمل جاری اے۔ ووٹنگ دا عمل اس وقت جاری اے۔ داخلی اور خارجی راستے جیہڑے نیں اوہ بند کر دتے گئے نیں۔ سینیٹ تقسیم دے ذریعے ووٹنگ، ارکان ووٹ دا اندراج کرن لئی لابیز ول روانہ ہو چکے نیں اور ووٹنگ دا عمل اس وقت جاری اے۔ گھنٹیاں وجائیاں جا رہیاں نیں۔ داخلی اور خارجی راستے جیہڑے نیں اوہ بند کر دتے گئے نیں۔ لابیز ول جا رہے نیں۔ ایوان وچ نویاں ترمیماں اتے تقسیم دے ذریعے ووٹنگ دا عمل جیہڑا اے اوہ اس وقت جاری اے اور سینیٹ وچ 27ویں آئینی ترمیم دی حتمی منظوری دا عمل جیہڑا اے اوہ جاری اے اور سینیٹ وچ 27ویں ترمیم دی اضافی ترمیماں دو تہائی اکثریت نال منظور کر لتیاں گئیاں نیں۔ چھ اضافی ترمیماں دے حق وچ 64 ووٹ آئے نیں، چار ارکان نے مخالفت کیتی جے۔ ارکان نوں وکھ وکھ لابیاں وچ جان دا کہہ دتا گیا اے اور ووٹ دے اندراج دے واسطے وکھ وکھ لابیاں ول جا رہے نیں۔ ایوان وچ نویاں ترمیماں اتے تقسیم دے ذریعے ووٹنگ دا عمل جاری ہے۔ سینیٹ دے اندر تقسیم دے ذریعے ووٹنگ، ارکان ووٹ دا اندراج کرن واسطے لابیز ول روانہ ہو چکے نیں اور داخلی تے خارجی راستے بند کر دتے گئے نیں اور سینیٹ دے اندر گھنٹیاں وجائیاں جا رہیاں نیں۔ چھ اضافی ترمیماں دے حق وچ 64 ووٹ آئے نیں، چار ارکان نے مخالفت کیتی ہے۔ ارکان نوں وکھ وکھ لابیاں وچ جان دا کہہ دتا گیا ہے۔ سینیٹ دے اندر تقسیم دے ذریعے ایہہ عمل جاری ہے۔ سینیٹ دے وچ گھنٹیاں وجائیاں جا رہیاں نیں، داخلی تے خارجی راستے جیہڑے نیں اوہ بند کر دتے گئے نیں اور سینیٹ دے اندر تہانوں دسدے جائیے، سینیٹ ہال دے داخلی تے خارجی راستے جیہڑے نیں اوہ بند کر دتے گئے نیں اور کہہ رہے نیں کہ سینیٹ دے تقسیم دے ذریعے ووٹنگ، ارکان ووٹ دا اندراج کرن واسطے لابیز ول جیہڑا ہے اوہ روانہ ہو چکے نیں۔ سینیٹ دے اندر 27ویں ترمیم دیاں اضافی ترمیماں دو تہائی اکثریت نال قبول کر لتیاں گئیاں نیں، منظور کر لتیاں گئیاں نیں اور چھ اضافی ترمیماں دے حق وچ 64 ووٹ آئے نیں، چار ارکان نے اس دی مخالفت کیتی ہے۔ تہانوں دس رہے ہاں، سینیٹ دے اندر گھنٹیاں وجائیاں جا رہیاں نیں، داخلی تے خارجی راستے جیہڑے نیں نا، اوہ بند کر دتے گئے نیں اور اس وقت ووٹنگ دا عمل جاری ہے۔ تسی اپنی سکرین تے براہ راست ملاحظہ کر سکدے ہو۔ اس وقت ووٹنگ دا عمل جاری ہے۔ سینیٹ ہال دے داخلی تے خارجی راستے جیہڑے نیں اوہ بند کر دتے گئے نیں اور سینیٹ دی تقسیم دے ذریعے جیہڑے نیں ووٹنگ واسطے الگ الگ لابیز ول روانہ ہو گئے نیں۔ اس وقت ووٹنگ دا عمل جاری ہے اور تہانوں دس رہے ہاں، سینیٹ دے اندر گھنٹیاں وجائیاں جا رہیاں نیں۔ چھ اضافی ترمیماں دے حق وچ 64 ووٹ آئے نیں، چار ارکان نے جیہڑا ہے اوہ مخالفت کیتی ہے۔ ارکان نوں وکھ وکھ لابیاں وچ جان دا کہہ دتا گیا ہے۔ سینیٹ وچ گھنٹیاں وجائیاں جا رہیاں نیں، داخلی تے خارجی راستے جیہڑے نیں اوہ بند کر دتے گئے نیں۔ ایوان وچ نویاں ترمیماں اتے تقسیم دے ذریعے ووٹنگ دا عمل جاری ہے۔ سینیٹ ہال دے داخلی اور خارجی راستے جیہڑے نیں اوہ بند کر دتے گئے نیں۔ جے یو آئی دے چار ارکان نے بل دے خلاف ووٹ دتا ہے۔ سینیٹ وچ 27ویں ترمیم دیاں اضافی ترمیماں دو تہائی اکثریت نال منظور کر لتیاں گئیاں نیں۔ چھ اضافی ترمیماں دے حق وچ 64 ووٹ آئے نیں، چار ارکان نے مخالفت کیتی ہے۔ ارکان نوں وکھ وکھ لابیاں ول جان دا کہہ دتا گیا ہے۔ اب توں کجھ دیر پہلے دے مناظر اگر تہانوں دسیے تے پی ٹی I کارکنان نے ووٹنگ دا حصہ نہیں بنے۔ جے یو آئی دے چار کارکنان نے بل دے خلاف ووٹ دتا ہے۔ فلک ناز، مرزا آفریدی، فیصل جاوید نے چیئرمین ڈائس دے سامنے دھرنا دے دتا اور نعرے وی لگائے گئے، جس تے چیئرمین سینیٹ نے کہیا کہ نعرے نہ لگاؤ اور سینیٹر سیف اللہ ابڑو اور احمد خان نے ترمیم دے حق وچ ووٹ دتا ہے۔ سینیٹ وچ 27ویں ترمیم دے شق وار منظوری دا عمل جیہڑا ہے اوہ جاری ہے۔ کلاز 2 ترمیم دے حق وچ 64 ووٹ آئے، ترمیم دے خلاف چار ووٹ آئے نیں۔ چھ اضافی ترمیماں دے حق وچ 64 ووٹ آئے نیں۔ ارکان نوں وکھ وکھ لابیاں ول جان دا کہہ دتا گیا ہے۔ داخلی تے خارجی راستے جیہڑے نیں اوہ بند کر دتے گئے نیں اور گھنٹیاں وی وجائیاں جا رہیاں نیں۔ اور 27ویں آئینی ترمیم دے مزید ترمیم تے ایوان وچ تقسیم دے ذریعے ووٹنگ دا عمل جیہڑا ہے اوہ جاری ہے۔ ایوان وچ نویاں ترمیماں اتے تقسیم دے ذریعے ووٹنگ دا عمل جیہڑا ہے اوہ جاری ہے۔ جے یو آئی دے چار کارکنان نے بل دے خلاف جیہڑا ہے ووٹ دتا ہے۔ پی ٹی I ارکان نے ایجنڈے دیاں کاپیاں ہوا دے وچ اڑا دتیاں۔ سینیٹ وچ 27ویں ترمیم دیاں اضافی ترمیماں دو تہائی اکثریت نال منظور کر لتیاں گئیاں نیں۔ آئینی ترمیم دی شق وار منظوری دا عمل جیہڑا ہے اوہ جاری ہے۔ ارکان نوں وکھ وکھ لابیاں وچ جان دا کہہ دتا گیا ہے۔ سینیٹ دے اندر اس وقت گھنٹیاں وجائیاں جا رہیاں نیں اور داخلی تے خارجی راستے جیہڑے نیں اوہ بند کر دتے گئے نیں۔ سینیٹ دے اندر گھنٹیاں وجائیاں جا رہیاں نیں اور داخلی تے خارجی راستے بند کر دتے گئے نیں۔ تہانوں تازہ ترین اپڈیٹس توں آگاہ کر رہے ہاں۔ سینیٹ دے اندر تقسیم دے ذریعے ووٹنگ، ارکان ووٹ دا اندراج کرن واسطے لابیز ول روانہ ہو چکے نیں۔ تازہ ترین مناظر جیہڑے نیں تسی اپنی ٹیلی ویژن سکرین تے ملاحظہ کر سکدے ہو۔ سینیٹ دے اندر گھنٹیاں وجائیاں جا رہیاں نیں اور داخلی تے خارجی راستے جیہڑے نیں اوہ بند کر دتے گئے نیں۔ چھ اضافی ترمیماں دے حق وچ 64 ووٹ آئے نیں، چار ارکان نے مخالفت کیتی ہے اور ارکان نوں وکھ وکھ لابیاں وچ جان دا کہہ دتا گیا ہے۔ اور تہانوں دسدے جائیے، پی ٹی I ارکان نے چیئرمین ڈائس دے سامنے دھرنا وی دتا ہے اور سینیٹ دے اندر ایوان وچ نویاں ترمیماں اتے تقسیم دے ذریعے ووٹنگ دا عمل جیہڑا ہے اوہ اس وقت جاری ہے۔ چیئرمین یوسف رضا گیلانی دی زیر صدارت سینیٹ دا اجلاس جاری ہے۔ آئینی ترمیم دی شق وار منظوری دا عمل جیہڑا ہے اوہ مکمل ہو چکیا ہے۔ تازہ ترین اپڈیٹ ہے، آئینی ترمیم دی شق وار منظوری دا عمل جیہڑا ہے اوہ مکمل ہو چکیا ہے اور 27ویں آئینی ترمیم دے وچ مزید ترمیم تے تقسیم دے ساتھ ووٹنگ دا عمل جاری ہے۔ سینیٹ وچ گھنٹیاں وجائیاں جا رہیاں نیں اور چیئرمین یوسف رضا گیلانی دی زیر صدارت سینیٹ دا اجلاس اس وقت جاری ہے۔